أفضل الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بعد اپنا درود پاک پڑھیے الصلاۃ والسلام چھوٹا جا وظیفہ ہے سماعت فرما لو سارے مومن بیٹھے ہو علماء دی سرپرستی جملہ کہنا چاہنا جس ویلے صلو اور وسلمو دے سیغا جات بیان کر دیتے جان مومن سن لین ایک واری مومن تے درود پڑھنا واجب ہوندے اور دوسرا ربیع النور شریف پاکیزہ متبرک مہینہ جاری و ساری ہے جڑا شخص اس ماہ مقدس دے اندر ایک لکھ 25,000 مرتبہ درود حضوری پڑھے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ اتنی دیر تک انہوں موت نہیں آؤندی جتنی دیر تک مدینی و مصطفیٰ دی سواری نہ آ جائے ان تیری موج ہے تو مجھ کے سنداد نہ درود پاک پڑھنا ہے سارے عاشق بیٹھے ہوئے نہیں ماندہ بھائی جڑا عاشق پڑھے سارے عاشق بیٹھے ہوئے سارے پڑھنا چاہیے ہے اچھی آواز نہ الصلاۃ والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب الاولاد فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روض جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین مصداق تتم انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی بارگاہ عالی وچ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر دی وقار گلشن علماء اولیاء کی بہار پیر طریقت رہبر شریعت مظہر میاں محمد انفی سیفی مخدوم
اہل عقیدت صاحبزادہ والا مرتبہ صاحبزادہ حضرت علامہ پیر محمد الیاس احمد صاحب محمدی سیفی دامت برکاتہ ملالیہ، دیگر مشائخ عظام سادات کرام علماء کرام اور اشاکان مصطفیٰ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹائم کافی ہو چکی ہے، میں جس ویلے گھروں چلے ہاں اپنے دلوں میں سمجھیا میں لیٹ ہو گیا، بیٹے نو میں کہا ذرا سپیڈلی گڈی چلا، شادی نماز اساں گھر پڑھیے تو لیٹ ہو گئے ہاں، آ کے ویسے میں انتہائی خوش ہویا، میں تے جڑا لیٹ ہے سو ایسا تسی میرے نال وی چوکھے لیٹ ہو۔ جس ویلے میں آیا اس ویلے تلاوت پاک جڑی وہ دا اعلان پہ ہوندا سی، بہرحال میں زیادہ تھوڑا وقت نہیں لینا، کوشش کرنی ہے اساں کہ ایک بجے قبلہ پیر صاحب سارے واسطے دعا فرمان۔ میں چند آیات پڑھنی ہیں، نہیں کہ میں ٹھیک پہ آنا منڈے پہ آدھے نا انج نہ کرے، میں چند آیات پڑھنی ہیں اور ایک دو حدیث پڑھنی ہیں، تھوڑے وقت زیادہ گلنا کرنے دی میں کوشش کرنی ہے۔ دعا فرماؤ رب ذوال جلال ادرو قرآن ادرو حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے۔ دیگر اشتہارات بھائی منو دکھا رہے سن، مجھے پنڈوں کے نام یاد نہیں ہے، تھوڑے تو دو دو تین تین کلو میٹر، تو کل بھی میں تقریب ہی ہاں، تو انشاءاللہ طویل گفتگو کا موقع انشاءاللہ ملے گا، پھر انشاءاللہ کریں گے بھی۔ میں صرف ہوں صرف تھبکی لینی ہے بابے، ہاں تسی نہ بولیا جی کہ آواز باہر نہ ٹر جائے، جی بول سکتے ہو تو محبت نہ بولو، سبحان اللہ۔ عاشق رسول پیر محمد اکرام سیفی صاحب انہاں دے دادا مرشد بھی علماء نال بڑی شفقت کر دین، بڑا پیار کر دین، اور یہ رنگ میں موجودہ دیکھیا بھی ہے الحمدللہ، اور میں سمجھنا قرآن اور حدیث یہ کلام ہے جنوں سن کے حقیقی معنی وچ وجد آونا بھی چاہیے۔ جڑا بندہ قرآن سن کے وجد وچ نہ آئے، نبی دا فرمان سن کے وجد نہ وچ نہ آئے، تو پھر عجیب گل ہے وہ کیڑی شاعری ہے جدے تو وجد آؤں ہے، یہ وہ کلام ہے جنوں اتارن والا خدا ہے، جدے تے نازل ہویا ہے وہ میلاد والا مصطفیٰ ہے۔ ڈٹ کے کہہ لو سارے سبحان اللہ۔ خالق کائنات نے اعلان فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ خالق کائنات نے اعلان فرمایا غیب دیا خبراں دین والے سونے محبوبا اساں تینوں شاہد بنا کے بھیجے ہے، اساں تینوں گواہ بنا کے بھیجے ہے، اساں تینوں حاضر و ناظر رسول بنا کے بھیجے ہے، بلیل یدلفا والے اساں آپ نو مبشر بنا کے بھیجے ہے، جنت دیا خوشخبریاں سنان والا بنا کے بھیجے ہے، بلیل یدلفا والے ابو بکر آ جائے اوڑا صدیق دا کم ہے، جنت دینا تیرا کم ہے، میرے نبی دی بارگاہ عالیہ دے اندر تاجدار صداقت ہے، میرے نبی فرمایا ابو بکر فی الجنہ، ابو بکر تو جنتی ہے، عمر فی الجنہ، عمر تو جنتی ہے، عثمان فی الجنہ، عثمان تو جنتی ہے، علی فی الجنہ، علی تو جنتی ہے، طلحہ فی الجنہ، طلحہ تو جنتی ہے، زبیر فی الجنہ، زبیر تو جنتی ہے، سعید فی الجنہ، سعید تو جنتی ہے، عبد الرحمن بن عوف فی الجنہ، تسی جنتی ہو، میرا جملہ ضائع نہ کرو، سیفی برادران بیٹھے ہوئے ہو، میرے مومن بھائی تشریف فرماؤ، اللہ دی قسم ہے جڑا نبی دے بوے تے آیا ہے او وی جنتی ہے، جڑا ولی دے بوے تے آیا ہے او وی جنتی ہے۔ بالکل کوئی خطابت کا جملہ نہیں، اے میرے نبی دے لباں وچوں نکلے ہوئے جملے نے جدا میں ماخود پیش کیتا ہے، متفق علیہ حدیث پاک بخاری و مسلم دی، میں پوری عبارت نہیں پڑھنی، چلے ہے نیک لوگاں وال راہ وچ مر گئے، حتا
نصف طریق ادھا راہ ادھر تے ادھا ادھر رستے وچ مر گیا ولی دے بوے تے پہنچیا نہیں اللہ فرمایا زمین نے اگوں سمڑ جائی میرے یاراں ول چلا سی سمڑ جائی میرے جڑا پہنچے نا تے جنت وچ جاندا تے جڑا قدماں وچ بیٹھا ہوئے میں بھی پیر صاحب نے کہا تو میں کہا جی میں قدمہ میں بیٹھ کے تقریر کرنا لیکن چونکہ یہ نا جی محبت ہے نا علماء نے فرما لگے نہیں تو اتنے بیٹھنا نہیں تو میں تھلے آؤں یہ نا جی آلہ ظرفی ہے بڑے لوگ نے بڑے لوگ نے جگرے بھی بڑے ہوں گے تو اسی بھی بڑے جگرے نہ بولو نا سبحان اللہ میرے نبی علیہ السلام عطا فرما رہے نا جو میرے نبی دے بوے تو مل جائے پھر دیوانے لے کے چپنے رہے میں لسانی ساؤن دی وساطت دے نال دور دراز تک اپنے مرشد کامل دے فیض دے نال بات اگے کنوے کرنا چاہنا میرے نبی دے غلاموں اسی کھانے بھی مصطفیٰ داوا پھر گانے بھی مصطفیٰ داوا تے کہنے کیا تیرا کھاوا میں تیرے گے دے گا بدبخت او بندہ جے منہ تے یا رسول اللہ نہ چڑھے تے خوش بخت نے جڑے یا نبی وی آکھن تے یا رسول وی آکھن مل کے تیرا کھاوا میں تیرے گے تے گا یا رسول اللہ تیرا کھاوا میں تیرے گے تے گا میں دعا کرنا میرے مولا جیڑا پیر دا دیدار کر کے اپنے ہتھاں نو چکے زدے زبان مصطفیٰ دی نات رکھے جیڑا ہاتھ چکے مولا تو دے بختاں نو بلند کر ہاتھ چک کے اے کیمرے والا بھائی سارے دا ویو لوے گا اے جدو جنابے والا سی ڈی بن جائے اکرام اللہ صفی صاحب دے پلیوں فی سبیل اللہ لے جاوے اجے گھر جا کے لگایا جے جدو گھر والے سی ڈی ویکھن تہاڈا ہتھ وچ آ جائے تہاڈا چہرہ وچ آ جائے گھر والے نو کیا جے ویکھ لاؤ اوے میں نبی دیاں نعتاں پڑھن والوں وی ولیاں دے بوے تے بہ کے اوے مرنے تو بعد میرا جنازہ وی اوہی پڑھائے اوے جڑا یار وی پکان والا ہووے محمد دی بار وی منان والا ہووے آنکھوں تیرا کھاوا میں تیرے گے تے گاوا یا اللہ تیرا کھاوا میں تیرے گے تے گاوا یا اللہ تیرا بیلا تے میں کیا مناوا ہمارے گھر میں ہو جائے چراغا یا اللہ ہمارے گھر میں ہو جائے چراغا یا اللہ دی قسم پتا نہیں میں ڈیڑھ دو چار پنج گھنٹے تقریر کردا رہا نبی پاک نو آواز مارا حضور مہربانی فرما دے ہو سکدا ہے ایتھے ایسا کوئی بابا بیٹھا ہوئے جنہیں لباں وچوں یا رسول اللہ نکل جائے حضور پھیرا پایا پتہ نہیں کیڑا ایتھے وجدانی کفیت لے کے بیٹھا ہوئے جڑا واصل بن رسول بھی ہوئے واصل بن اللہ بھی ہوئے وہ ہوکا پرے میرا نبی آ جائے دید مصطفیٰ دی ہو جائے عید محمد دے غلامہ دی ہو جائے
पता नहीं कि दे लबा विचो निकलने हुजूर फेरा पा जाने खुदा दी कसम मिला दे मुस्तफा दा बहाना बनाया आमद मुस्तफा दा निशाना बनाया अल्लाह जियो एक मिनट नूरानी में एक मिनट खलो जी ऐ जिवें तुसी नारा पे मार दी ते शहीद भी नहीं बोलते इंज नहीं नारा मारो ना ऐ तुहाडे कोल एक मिनट मैनू मौका दे लैंदे हो ऐ तुहाडे कोल विराज के दे नाल सरा लईए उत्थे मैं आया बयान करने वास्ते उन्हें आख्या कोई लाइट बाल नहीं है ताकि किते ना ए ओ अटैक ना करे ते अंदर वड़ के सब महफल कर ली ते मैं आख्या जनाबे वाला ए तुहाडे कोल इधर साडियां फौजां ने ते उधर पर ले आंदियां ने उन्हें आख्या हाँ मैं क्या सन 65 की गल है जे बुजुर्ग ने सफेद दाड़ियाँ वाले इन्होंने को बड़ी बारी मैं तस्दीक करवाई है हूँ फिर तस्दीक करवाऊँगा उन्हें मुसलमानों को आख्या गल सुनो मुसलमानों सारे काम करया करो नारा हादरी ना मारया करो वो पूछे वो सिखो वो हिंदुओ तुहानू प्रॉब्लम की हो बार्डर पार वाले हो उन्हें आख्या कोई छोटी हो दसीए मुसलमान आख्या जी वी हो दसो उन्हें आख्या जनाब जो थोड़े जवान आते हैं नारे हैदरी नारा मार दे साढ़े फौजिया ने बंदूकों को ग्रिप की होंगी है तुहाडे वालों एक आंदा नारा हैदरी दूजे जवान आते हैं या ली साढ़े फौजिया को बंदूक ही थले जा पैदियाँ इंज नारे का जवाब दियो कि दिल का जंग मुर्शद का सदका भुड़क के थले जा पे नारे तकबीर उठ के दरा जियो जियो आस्ताना अलीपुर सैयदा शरीफ पीर सैयद जमात अली शाह फैज़े लासानी वैसे पीर साहब जब वाट चुके हैं ना एक पता लग गया जेडे नबी दी कचहरी विच बैंदे उन्होंने हुंदे इकट्ठे ही ने हाँ अल्लाह दे फजल करम नाल मुहब्बत ना बोलोगे सुभान अल्लाह परवरदिगार आलम ने ऐलान फरमाया या अय्युहल नबी ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا حضرت ذي وقار رب ذو الجلال مصطفى كريم صلى الله تعالى عليه وآله وسلم نو حرف یاد نال مخاطب فرما رہے ہیں اسی مصطفی کریم نو یا نبی یا رسول کہہ کے آواز مارنے آ لوکی آن نے یا نبی کتھوں لے سنیو آکھیا جے قرآن وچوں لے آکھن یا رسول کتھوں لے آکھیا جے مرشد دل صدقہ قرآن وچوں لے हौली बोलिया जे कि फड़ के ना लै जाए यकीन फरमाओ जेड़ा उची बोले मैं साइया की बार गई तरला करना जेड़ा उची बोले ए वल निगाह विजदानी पान वसले बिल्ला हो जाए डट के कह लो सुभान अल्लाह رب العالمين لا اله الا هو يا ايها المزمل قم الليل الا قليلا يا ايها المدثر قم فانذر ربك فكبر يا ايها النبي انا ارسلناك شاهدا يا أيها النبي بقرآن يا أيها المزمل بقرآن يا أيها المدثر بقرآن يا أيها الرسول بقرآن سن يوم مبارك ہوئے اصحاب الیان الپیار کی
ਤੇ ਗੌਸੇ ਆਦਮ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ ਉਹ ਵੀ ਯਾਦ ਰੋਵੇ ਕੁਰਾਨ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ ਉਹ ਵੀ ਯਾਦ ਰੋਵੇ ਕੁਰਾਨ ਮਾਰੀ ਅੱਲਾਹ حضرات محترم توجہ میں جلدی نال حدیث پڑھوں گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو حشر دے میدان وچ علامہ برہان الدین نے بھی لکھیا ہے او مسیر وچ آپ فرماندے حشر دا میدان ہونا ہے اللہ ایک آواز بلند کرنا یا محمد صلی اللہ علیہ وسلم ارجع الى تعالی ربک او کما قال النبی اے محمد ربی صلی اللہ علیہ وسلم اپنے پروردگار وال لوٹ اپنے پروردگار وال لوٹ آؤ بڑے میاں صاحب دا نام ہے محمدی میاں محمد حنفی سیفی ساڈے کول تے 6 مارچ نو ہر سال او میرے بابا جی حضور نہ چکے جرانا انہاں دا بابا پیڑا ہے تے او پھر بابے بابے گلاوندے جاندے رہندے تو صافی سب تشریف لے اوندے ہر سال ساڈے کول وی او اے جس ویلے اس میں محمد نال نسبت نال انہاں دے ماپیاں نام رکھے ہیں ایتھے ایک حدیث پڑھوں گا چونکہ کثرت نال سیفی حضرات تشریف فرماؤ سنو گے سینے ٹھنڈ پہ جائے گی اور میں یقین جانو دعوے نرد کرنا تواڈے مرشد کو اللہ حساب نہیں لینا اچھا کہ میں ماڑی گل کیتی ہے جے صحیح گل ہے تے بولو نا سبحان اللہ دعویٰ تا پورا ہوندا ہے جے دلیل پیڈی ہوے میں دعویٰ کیتا ہے دلیل میں حدیث وچوں لے آؤں پڑھا بولو نا حدیث شریف پڑھیے میرا دل کرتا بما عبارت پڑھ دیا محبت نہ بولو سبحان اللہ قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم من کان له مولود فسماه محمد فحبا لہ فتبرک باسمہ کان هو ومولوده في الجنة يوم القيامة بغير حساب میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جنوں اللہ پتر عطا فرمائے وہ اپنے پتر دا نام فسمہ محمد محمد رکھ دے وے حضور ملے گا کہ فرمایا میری محبت اندر برکت حاصل کرنے لئی اپنے پتر دا نام محمد رکھے کملی والے ملے گا کہ فرمایا کانا ہوا و مولود ہو فی الجنت یوم القیامت بغیر حساب میں تواڈے پیر دی گل وراول ورائے جدا نام میں محمد ہویا او دے ماپیاں نو وی کی اللہ روح جتا فرمائے گا سنے آج حدیث دا جملہ فرمایا سونے آ اعلان فرما جڑا تیرے نام دے نال ملا کے اپنے پتر دا نام محمد رکھے ماپے بھی بلا حساب جنت وچ جان گے جدا نام محمد ہوئے گا او بھی بلا حساب جنت وچ جائے گا ہون سمجھ لگی جے تواڈے پیر کول حساب ہونا کچھ بولو حساب ہونا دعا کرو مولا جنہ کول پتراں جیسا میٹھا میوا کوئی نہیں میلاد دا صدقہ اور پتراں جیسا میٹھا میوا تھا فرما تے جدوں میوا مل جائے پھر نام میری سرکار دے نام نال ملا کے رکھو میدان معاشر ہونا ہے یا محمد صلی اللہ علیہ وسلم ارجع الى تعالی ربی اپنے پروردگار وال لوٹ آؤ پھر جنہ جنہ دا نام ہونا ہے نا محمد صلی اللہ علیہ وسلم اچھا اے میرے بھائیاں انگوٹھے چومے نے کیونکہ نقش بندی سٹیج سجے ہے میرا دل کردا ہے ایک نقش بندیاں دے بابے دی گل سنا دیاں تاجدار نقش بند اللہ اکبر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضرت بلال اذان پڑھی تھی آپ نے انگوٹھے چوم کے اکھا نہ لائے ایک صحابی بول کے کہندے نے سونے ابو بکر نے ساڈے سامنے تے نویں کام کیتا جی حضور فرمایا اچھا کی کیتا نے اے نہ سمجھنا میرے نبی نو پتہ نہیں حضور حضرت بلال نے تہاڈا نام لیا اذان تے انگوٹھے چوم کے کھن لائے نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من فعل ما فعل خلیلی حلت علیہ شفاعتی او کما قال النبی علیہ الصلوۃ والسلام فرمایا جن نے انج عمل کیتا نا جویں دا میرے یار نے عمل کیتا ہے
حضور کی ملے گا؟ فرمایا وہ دیتے میں مصطفیٰ دی شفاعت حلال ہو گئی ہے. اور امام باقر فرما دے جڑا بندہ انگوٹھے چم کے اکھاں نال لائے اودیاں اکھاں خراب نہیں ہوندی. ان بندے آندے نے اے جڑا جناب والا خوش سردی پیندی ہے بڑے بندیاں دی اکھاں خراب ہوئیاں نے تے اشوبے چشم ہوئے ہے سنیو تواڈیاں نہیں خراب ہوئیاں. او میں کہ تو سمجھے نہیں اے ظاہری اکھ دی گل نہیں. امام وی فرمانا چاہندے نے اکھاں اینیاں انگوٹھے چمن والے دی ٹھیک رہندیاں نے انہاں نوں نبی اپنے جیا نظر نہیں آوندا. او آندے نے ساڈا نبی بے مثال ہے تے ساڈا نبی بے مثال ہے. جس ویلے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام رب ذوالجلال بلائے گا اے میرے نبی خطاب فرما رہے نے صحابہ نو فرما رہے نے صحابہ معاشر دا میدان والے اللہ نے مینوں آواز مارنی ہے جنہ جنہ دا نام محمد ہونے انہاں گرو در گرو جاؤ در جاؤ غال در غال شوق در شوق اللہ دے عرش ول دوڑے لگے جان گے. اللہ فرمائے گا جبریل جی رب جلیل اے سارے کدھر لگے آؤ لین مولا تسا مصطفیٰ نو آواز ماری ہن جنہ جنہ دا نام محمد ہے وہ سارے لگے ہارے. اللہ فرمائے گا جبریل انہاں نوں کہہ دے رب نے تھانوں بلائے نہیں رب نے تے اپنے یار نو بلائے رب نے آمینہ دے لال نو بلائے رب نے حسین دے نانے نو بلائے. جبریل نے دا دین گے ندامت نہ نظرہ جھک جان گیا جدو واپس مڑن گے اللہ فرمائے گا کدھر چلنے عرض کریں گے مولا تو محمد نو آواز ماری ہے اسی واپس چلے آ وسیلہ مصطفیٰ دے نام دا لے کے آئے سا من واپس جا رہے آ. اللہ فرمائے گا جبریل اینا سارے انو کہہ دے میرے مصطفیٰ دا وسیلہ لے کے آن والے ہو میرے نبی دے اس میں پاک دے وسیلے نو نال لے کے آن والے ہو او خالی نہ جاؤ جاؤ یار دے نام دا صدقہ تواڈے سارے دا بیڑا پار فرما چھڑے آئے. اللہ اکبر حضرات دی وقار اے بس تین منٹ رہ گئے اے دے وچ میں گل مکمل کروں گا نہ چھڑیے اونج میں زور پنجیاں منٹاں چ اوناں لایا جنہ ڈیڑھ گھنٹے چلانا چاہیے سی. میں اصل چ جڑا میرا میں وعدہ کر بیٹھا ایک حدیث پڑھوں ہاں اے دے تے 7 منٹ لگ جان 10 لگ جان گھنٹا لگ جائے. حدیث ایک ہی پڑھنی ایک کوئی حدیث پڑھ لیے حدیث ایک انشاءاللہ امید واسہ کے اہل علم دی گل نہیں کردا اپنے جب علم طالب علم انہاں دی گل کرنا اے پہلی واری سماعت فرماؤ گے. حضرات محترم محشر دا میدان ہونا ہے حضور خطاب فرما رہے ہیں اج میں بیان کراں تسی سن دیو پیر صاحب بیان کرن اسی سنا گے وہ کیسا منظر ہوے گا جدو یارویں والا بابا خطاب کردا ہوے گا. وہ جدو یارویں والا بابا خطاب کرے تو بڑا بڑی لذت آؤں بڑا سرور آؤں ہے وہ کیسا منظر ہوئے گا جدو علی المرتضیٰ خطاب کرتے ہونگے تو جی مولا علی خطاب کرے تو بڑا سرور آئے وہ کیسا منظر ہوئے گا جدو اللہ دا نبی خطاب کرتا ہوئے گا. خطاب کر رہے ہیں اور میرے نبی دے غلام اگے بیٹھ کے خطاب سماعت فرما نالے نبی دے قول سن دین نالے نبی دا مکھ وین دین. اجازت ہوے تے میں اپنے مرشد پیار نہ پھڑ لا وین دے اون گے تے آن دے اون گے تن میرا او چشے کھولا کہ جائے
मिलो सब रे ते मैं हो रे बाबे होरी साडे मंगवाल तो आए ने ये हाथ चुक चुक के बुजुर्ग दे हाथ चुकन जवानों तुसी अपने हाथां नूं किथे लै जाओगे बुलंद करके मोरे शेंद दादे हो मोर शेंद दादे रहबा हो मोर शेंद दादे दा रहबा हो मैनू लख करोड़ा शरदा मैदान होवेगा नफसा नफसी दा आलम आवेगा किसे नु पसीना तखनिया तक होवेगा किसे नु पसीना घुटनिया तक होवेगा किसे नु पसीना तहतों सुर्रा होवेगा किसे नु पसीना सौख सुर्रा होवेगा किसे नु पसीना तहत सदर होवेगा किसे नु पसीना सौख सदर होवेगा कोई पसीने दिया लगामा विच शराब होवेगा कोई सिर तो लैके पैरा तक पसीने विच भिजिया होवेगा अल्लाह हुक्म फरमाएगा फरिश्तिया नु ऐ फरिश्तियो जी मौला जहन्नम नू बेड़िया पाके मैदाने मशर विच लेके आओ जदों नेड़े नेड़े जहन्नम आएगी हजूर फरमान देने कुछ मेरे गुलाम गोडियां दे बल थल्ले जा पैणगे जदों डिगणगे आवाज बुलंद करणगे या मुहम्मद या अहमद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सानू बचा लो ऐ अहमद सल्लल्लाहु अलैहि वसल्लम सानू बचा लो इत्थे कोई मुश्किल वेलो आ जाए असी मुस्तफा नू आवाज़ मारने आ उत्थे भी ओही आवाज मारेगा जड़ा इत्थे आवाज मार लै जड़ा इत्थे या रसूल अल्लाह कहना नहीं जानदा ओ अग्गे भी आवाज मार नहीं सकदा हुज़ूर फरमांदे ने जदों डिगणगे आवाज मैनू मारणगे उधरों मेरे नबी अलैहि सलाम अपनी मुजम्मल वाली चादर दी बुकल मार के लगे आणगे जदों गुलाम वेखणगे आखणगे नबी आए नूर वाला आए हर नजर का उठेगी माशर के दिन खौफ से हर कले जाएगा और कर काली कमली वो आ जाएंगे सारे माशर का नक्शा बदल जाएगा जड़े आजाद ने नोर वाला आया है नोर लेकर आया है सारे आलम में ये देखो कैसा नोर छाया है ये जेड़ा आज कह रहे हैं ओदन भी आखेगा नोर वाला आया है नोर लेकर आया है हुजूर आणगे फरमान के गुलामों रो जियो नारो वो उम्मत दा गम खार नबी आ गए आमीना दा लाल मुस्तफा आ गए आखरी जुमले मेरे जाया ना करे आज मेरे
میرے کریم آقا علیہ السلام جدو غلامان روندیاں ویکھنگے میرے کریم آقا وی نمدی دایو جانگے اللہ فرمائے گا جبریل جی رب جلیل کسی کے قیاسوں سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یہی بیکار جاتا ہے میں بڑی حدیث نو چھوڑ دیا ہویا آخری جملہ عرض کروں اے جس ویلے میرے نبی دی اکھاں وچ آنسو آئے نے نا اللہ فرمائے کہ جبریل جی مولا فرمائے جنت وچ پانی لے کے جاوے نا جبریل پیر صاحب جنت وچ پانی لے کے حضور دی بارگاہ وچ حاضر ہوے گا تے آ کے کہے گا سنے آ پانی ہے جنم نیڑے پئی آوندی ہے اینو رکھو اپنی ہتھیلی تے گوری گوری ہتھیلی تے کتھے جا کے بولو گے سبحان اللہ مولا میں دعا کرنا جڑا بندہ ہاتھ چک کے سبحان اللہ بولے اج رات نو اکھ لگے میلاد والے آقا دی زیارت ہو جائے لے آئے پانی جہنم اتے سٹی ہے ایویں دے سنا پے چھٹے ازاری خالی نظر آوندے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں سٹی ہے تے جہنم سو سال دی مسافت دور چلی گئی ہے تے ایک دوجے نو ضروری حدیث دے لفظ نہیں یہ خطیب دے لفظ نے مان جاؤ تو مہربانی نہ منو تو مینوں گلا کوئی نہیں بڑے آرام نال ایک دوجے نو آکھن گے عاشق اسی نہیں کہندے رہے حضور بیڑا پار لا دین گے ویکھیا جے نا اج بیڑا پار لایا نے نا اچھا مینوں یہ دسو جیدے بوے تو جنت لب جائے جیدے بوے تو بندے نو جہنم دا چھٹکارا لب جائے بندہ اودے ویڑے نو دعاواں نہیں دیندا سیاڑے لوگ اندے خیر چنگی ہونی چاہیدی اے تے ہاتھ چک کے یا رسول اللہ دی صدا دینی اے تے حضور دے ویڑے نو دعاواں دینیاں انج کر کے آکھنا صدا وسدا رسول اللہ کھنا ہے سٹیج تو لے کے اینڈ تک جڑے بندے کھلوتے ہو ہاتھ چکن جینا یا رسول اللہ کی صدا دینی ہے مل کے ایدرا مہربانی کرنی تو سا تیرا نہیں پائی دل کر دا پیا ہاتھ چکے بسم اللہ بسم اللہ بسم اللہ واہ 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 صدا وسدا بلند کر کے صدا وسدا روے تیرا دوارا آپ تشریف رکھو میں سے چھڑے ہیں چونکہ میں دسنا چاہنا گل میری مکمل ہوگی تو تسی بہو تھلے اللہ تعالیٰ سلامت رکھے صرف ہاتھ بلند کرنے میں مہربانی پھر صحیح انشاءاللہ پھر صحیح جی جی ٹھیک ہے تھلے بیٹھ جو تھلے تھلے سلامت رہو یہ فرمائشاں پھر انشاءاللہ کسی ویلے پوریاں کریں گے میں معذرت خواہ ہاں یا رسول اللہ کی صدا سارے دینی ہے صدا وسدا ٹھنڈ پا دیتی سلامت رہو چالیاں منٹاں میں تو ساؤ ذوق دیتا ہے جڑا چالیاں دینہ کے چاہنا چاہیے اللہ تعالیٰ سلامت رہو مل کے صدا وسدا Yeah.